من يشفع شفاعة حسنة يكن له نصيب منها ومن يشفع شفاعة سيئة يكن له كفل منها وكان الله على كل شيء مقيتا. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 5واں سپارہ سپارے در رکوع 8واں سورت دا نام سورہ نساء سورت در رکوع 11واں انسان نو اللہ نے اشرف المخلوقات دا منصب عطا فرمایا یعنی تمام مخلوقات جو انسان نو سب نالوں اشرف افضل اور سب نالوں اعلیٰ بنایا اعلیٰ بنان دے بعد پھر انہوں کئی خوبیاں دے نال متصف فرمایا انسان دیاں ظاہر بات ہے جتنا بھی نیک ہوئے متقی ہوئے پرہیزگار ہوئے عبادت گزار ہوئے پھر بھی بتقاضا بشریت انسان کولوں کتے نہ کتے کوئی نہ کوئی صاحب غلطی دا امکان ہے اور انسان کولوں غلطیاں ہو جاندیاں نے ہر انسان دے اندر
خامیاں بھی نے اور خوبیاں بھی نے۔ خامیاں تو مبرہ ذات صرف یا عرش والے خدا دی ذات یا محمد مصطفیٰ دی ذات صلی اللہ علیہ وسلم۔ ہر انسان خامیاں اور خوبیاں دا مرکب ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ نے خامیاں تو پاک اور خوبیاں دا مجسمہ تے مرکب بنا کے مبعوث فرمایا۔ یہ دے اندر شک نہیں، نماز پڑھنا بہت بڑی نیکی ہے، روزہ رکھنا بہت بڑی عبادت اور نیکی ہے، ایک مسلمان دا حج کرنا بہت بڑا عمل اور بہت بڑی نیکی ہے۔ ایک سال دے بعد اپنے خدا داد مال چوں او دی زکاة ادا کرنا بڑے دل گردے تے بڑے حوصلے دا کام ہے، بڑی وڈی نیکی ہے۔ ان تمام نیکیاں دے نال نال ان ساریاں خوبیاں دے نال بحیثیت انسان ایک خوبی ہر مسلمان دے اندر ہونی چاہیے، ایک جذبہ ہر بندے دے اندر ہونا چاہیے جنوں جذبہ خدمت خلق آندے نے۔ خدمت خلق ماڑیاں نال تعاون کرنا، غریباں دی حوصلہ افزائی کرنا، یتیماں تے مسکیناں دے سر تے دست شفقت محبت رکھنا، خدمت خلق دے جذبے نال سرشار ہونا مسلمان تے مومن دیاں بہت بڑیاں خوبیاں چوں ایک بڑی خوبی او ہے خدمت خلق دا جذبہ۔ اور اس جذبے نو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے عام فرمایا، اسی جذبے دا نبی پاک نے اپنے صحابہ نو سبق تے درس دیتا۔ خود نبی پاک علیہ الصلوۃ والسلام خدمت خلق دے جذبے نال سرشار سن تے حضور علیہ الصلوۃ والسلام نے ایہوئی جذبہ اپنے صحابہ رضوان اللہ تعالی علیہ مجمعین نو سمجھایا تے سکھلایا، اور ایدہ ہی اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر تذکرہ فرمایا۔ آئیے ذرا غور فرمانا کہ خدمت خلق دا جذبہ بحثیت ایک مسلمان ساڑھے ہر ایک انسان دے اندر ہونا چاہیے۔ اور اسی حوالے نال میں کچھ باتاں تواڈی خدمت دے اندر پیش کرنا چاہنا۔ اللہ ذوالجلال والاکرام نے بھی ایسے ہی جذبے دا قرآن پاک دے اندر سبق دیتا ہے تے درس دیتا ہے۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو۔ یہ سپارہ دوسرا تے سورت دا نام ہے سورہ بقرہ۔ اللہ ذوالجلال فرماندے نے لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولکن البر من آمن باللہ والیوم الآخر والملائکۃ والکتاب والنبیین وآت المال علی حبہ
ذوی القربى والیتامی والمساکین وابن السبیل والسائلین وفی الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون۔ اللہ ذوالجلال والاکرام قرآن دی زبانوں امت مصطفیٰ علیہ السلام دی تربیت فرما رہے ہیں۔ اللہ قرآن پاک دی زبانوں قیامت تک دے آن والے مسلمانوں اس بات تو آگاہ فرما رہے ہیں۔ اللہ فرما دے نے لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب۔ اور ایسے ہی گل وچ ساری نیکی نہیں آ گئی۔ لیس البر اے کوئی نیکی نہیں، لیس البر ان تولوا وجوہکم کہ تسی اپنے چہریانو مشرق دی طرفے کرو یا مغرب دی طرفے کرو۔ اللہ ذوالجلال فرماندے نے ولیکن البر من آمن باللہ والیوم الآخر۔ ہن نیکیاں ہے کیڑیاں کیڑیاں نے، کنوں کنوں نیکی کہہ سکتے ہو؟ اللہ ذوالجلال فرماندے نے ولیکن البر نیکی کی ہے من آمن باللہ، سب تو پہلی گل کہ اللہ نال ایمان لے آندا جائے اور اے عقیدہ بنا لیا جائے تے سوچ بنا لی جائے۔ ایس عقیدے تو علاوہ اگر انسان سمجھدا ہے کہ میں اللہ تے او دے رسول دا پابنداں تے پیروکاراں تے او دی خام خیالی تے ہو سکتی ہے، ضروری ہے اللہ ذوالجلال دی وحدانیت تے ایمان، او دے رسولاں تے ایمان تے کتاباں تے ایمان ہوئے، اور انسان مومن ہی او کہلا سکتا ہے کہ جیدہ عقیدہ اے ہوئے کہ مشکل کشاوی ذات میرے رب دیئے، حاجت روا بھی میرا اللہ، بگڑیاں بنان والا بھی میرا اللہ، نفع دین والا بھی اللہ، نقصان پہنچان والا بھی اللہ، بیٹیاں تے بیٹے عطا کرنے والا بھی اللہ۔ جب تک اے ایمان تے یقین نہیں اونی دیر تک اللہ دے دربار اندر اور دے ایمان دی کوئی ویلیو تے حیثیت نہیں۔ اپنے آپنو اے بھی آندہ ہے کہ میں کلمہ پڑھیا گواہی دینا کہ اللہ ایک کے، تے پھر رب نال جا کے شرک بھی کر دے پیا، رب دا در چھڑ کے غیران دے سامنے جبینے نیاز بھی چکان دے پیا، رب دا در چھڑ کے غیران کو لو جا کے مدد بھی منگ دے پیا، اللہ دا در چھڑ کے غیران دے سامنے جا کے سر بسجدہ بھی ہو رہا۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں کوئی ویلیو تے کوئی حیثیت نہیں، ضروری ہے۔ اللہ ذوالجلال فرما دے نے من آمن باللہ، نمبر ایک اللہ نال ایمان لے آنا ہے، من آمن باللہ۔ نمبر دو والیوم الآخر، ایمان ہوئے کہ میں مرنا تے مرن دے بعد احکم الحاکمین دے سامنے پیش کیتا جانا ہے، رب دی عدالت دے اندر کھڑیاں کیتا جانا ہے۔ ایک دن ہے وہ جس دن اللہ نے سارے انو اکٹھیاں کر لینا، والیوم
مل آخر نمبر 3 والملائکات او دے ملائکات ایمان والکتاب تے او دیاں کتاباں تے ایمان والنبیین تے او دے نبیاں تے ایمان ہن اگے جڑی گل سمجھائی ہے نا نیکی کیے وآت المال علی حبہ نیکی کی ہے وآت المال علی حبہ جو اللہ ذوالجلال نے مال عطا فرمایا جو رب نے دولت عطا فرمائی ہے اللہ نے جو رزق دی فراوانی عطا فرمائی ہے وآت المال علی حبہ جے بندے دا یقین تے ایمان اے ہوئے کہ مال دین والی ذات رب دیئے اے یقین ہوئے نا تے اے پتا ہوئے کہ میں رب دے راہ 1 لاکھ دیاں یا 1 ٹکا دیاں رب میرا حق نہیں رکھے گا وآت المال علی حبہ ذوی القربى اللہ دا عطا کردہ مال او دی محبت دے اندر او دے پیار دے اندر او دے بندیاں تے خرچ کردہ او دی مخلوق تے خرچ کردہ وآت المال علی حبہ خرچ کنہ تے کردہ ذوی القربى اپنے قریبیاں تے خرچ کردہ رشتہ دار بھی نے تے ماڑے بھی نے عزیز و اقارب بھی نے تے غریب تے کمزور بھی نے والیتاما تے یتیمہ تے خرچ کردہ یتیمہ تے اپنا مال تے پیسہ خرچ کردہ والمساکین تے محتاجاں تے خرچ کردہ وابن السبیل تے مسافران تے خرچ کردہ والسائلین وفی الرقاب سوال کرن والیاں تے خرچ کردہ اونانو دیندہ جے کوئی غلامے تے اونو آزاد کرن دے اندر خرچ کردہ وَأَقَامَ الصَّلَاةَ تے نمازاں ادا کردہ وَآتَ الزَّكَاةَ تے زکاة ادا کردہ وَالْمُوفُونَ بِعَهْدِهِمْ اِذَا عَاهَدُوا جیڑا وعدہ کردہ اس وعدے دی پاسداری کردہ وَالصَّابِرِينَ فِي الْبَأْسَاءِ وَالضَّرَّاءِ وَحِينَ الْبَأْسِ أُولَئِكَ الَّذِينَ صَدَقُوا وَأُولَئِكَ هُمُ الْمُتَّقُونَ نبی علیہ السلام کو انہوں سوال کیتا گیا حضرت عقبہ رضی اللہ تعالی عنہ سوال کر دینے اللہ دے پیارے نبی جی اسی سفر کرنے جیڑا قرآن نے وچ بیان کیتا نا وابن السبیل مسافران تے اپنا پیسہ مسافران تے اپنا مال خرچ کر دینے آقا اسی سفر کرنے ساڑھے والا ہن دور تے ہے نہیں سی ہن تے تسی لاہوروں چل پو پنڈی اسلام آباد چلے جاؤ درمیان شاید کوئی ٹکڑا ایسا ہوئے گا جتھے آبادی نہ ہوئے ہر جگہ آبادی ہے ہر جگہ کھان پین دی وافر سہولت ہے او دور اے نہیں سی کئی میل تک نہ پینو پانی میسر ہوندہ تے نہ کھان واسطے کوئی شے میسر ہوندی مسافر کئی میل بلکہ سینکڑوں میل تک رستے دے اندر کوئی آبادی نہیں کوئی اکا دکا کتے جنگل بیابان دے اندر کوئی چونپڑی نظر آ جائے ورنہ صحرائی صحرا ہر پاسے صحرائی صحرا آمینہ دے لال علیہ السلام نو عرض کر دینے اللہ دے پیارے نبی جی اسی سفر کرنے تے رستے دے اندر
کسے آبادی وچوں کسے پنڈ دے وچوں گزرنے تے او ساڈی مہمان نوازی نہیں کر دے تے پھر سانو کی کرنا چاہیے دا؟ نبی پاک علیہ السلام نے اس موقع تے فرمایا، آپ فرماندے نے اس موقع تے تسی اپنی مہمانی وصول کر سکتے ہو۔ یعنی عرف عام دے اندر بندہ سوال نہیں کرتا، پنڈ والے محلے والے یا علاقے والے انہاں نوں چاہیے مسافر دی خدمت کرن، انہوں کھان نو دین پین نو دین۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا اگر اے لوگ کھان پین دا خیال نہ کرن، مسافر دا دھیان نہ کرن، آپ فرماندے نے پھر تسی انہاں کولو اپنی مہمانی وصول کر سکتے ہو۔ کی معنی؟ آپ فرماندے نے پھر انہاں کولو سوال کر سکتے ہو تے اپنی مہمانی انہاں کولو حق لے سکتے ہو۔ یا انج کہہ لو کہ نبی پاک علیہ السلام آپ دے صحابہ ایک دفعہ سفر دے اندر تشریف لے جا رہے ہیں تے جاندیا ایک علاقے دے کولوں ایک بستی تے پنڈ دے وچوں دی گزرے۔ پنڈ والے نو جا کے کہن لگے اسی مسافر تے تہاڈی مہربانی، سانو بھوک لگی ہے، کوئی کھان پین نو دیو، ساڈی خدمت کرو۔ تے پنڈ والے کہن لگے ساڈے پنڈ کھوان پیان دا رواج کوئی نہیں، یہ تے پراؤنیاں دی خدمت کرن دا کوئی رواج نہیں، ہور کو تھان لبو جا کے، ساڈے کول کوئی مہمانی واسطے تواڈے لئی جگہ نہیں۔ بڑے پریشان ہوئے، عجیب لوگ نے، اسی خود انہاں کولو مہمانی منگی ہے، سوال کیتا ہے، مجبوری دسی ہے، اسی مسافر ہاں، تے پھر بھی خیال نہیں کیتا، صاف چٹا ننگا جواب ہی دے دیتا ہے ساڈے پنڈ مہمانی وغیرہ نہیں ہوندی۔ صحابہ چلے گئے، سوچیا بھئی رات سفر ضرور کرنا، پنڈوں باہر نکل کے ایک جگہ پڑاؤ کر لیا، ٹھہر گئے بھئی چلو دن چڑھے گا تے دن ویلے اپنا سفر طے کرانگے، سفر تے روانہ ہو جاؤں گے۔ صحابہ جا کے پنڈوں باہر فاصلے تے ذرا ٹھہر گئے رات گزارن واسطے۔ مرضی رب دی، رات دے کسے پہر دے اندر اس پنڈ دے نمبردار، اس پنڈ دے سردار نو کسے موزی چیز نے ڈنگ مار لیا، سپ لڑ گیا، ٹھواں لڑ گیا، اے بڑے پریشان، ماندری بلائے، دم کرنے والے بلائے، فائدہ نہیں ہو رہا، دن بدن وقت دے نال نال تکلیف ود دی جا رہی ہے، منٹ منٹ نال تکلیف ود دی جا رہی ہے۔ ایک وچوں کہن لگا اوہ راتی مولوی جڑے روٹی لب دے پھر دے سن، انہاں دا پتہ کرو، بندے بابا معلوم ہندے سن، ہو سکتا ہے بھی انہاں کولوں کو دم شم ہوئے تو چلو فائدہ اٹھانا چاہیے۔ اے ہن تلاش کرنے واسطے نکلے، پنڈوں باہر پہنچے، نبی علیہ السلام دے صحابہ رات گزارن واسطے تشریف فرمانے، آواز دے کے کہن لگے گل سنو، وہ تواڈے چو کوئی بندہ ایسا ہے جیڑا ساڈے چوری صاحب نو، ساڈے نمبردار نو، ساڈے سردار نو دم شم کر چھڑے، کوئی موزی شاہ لڑ گئی ہے؟ فرمان لگے ہاں دم تے کر لانگے پر ہون فری، جی نو جیے نا، جیسی کرنی ویسی پرنی، جی نو جیے۔ اساں منہ تواڈے کو روٹی منگی، مسافر ہاں، بھوک لگی ہے تے تساں اوکا خیال نہیں کیتا، تانوں حیا ہی نہیں آئی تے چٹا ننگا جواب دے چھڑے آجے دم کرانگے پر ہون فری نہیں جے کرنا، انہیں ہاں کرو صحیح تواڈی مہربانی، آندے کیو؟ فرمان لگے 40 بکریاں لوانگا، کنیاں
40 بکریاں لواں گا، ایک روایت دے مطابق 30 بکریاں، 40 بکریاں لواں گا تے پھر دم کراں گا۔ انہیں ہو 40 لے آجے، اٹھو تے صحیح، پھسے نے نا ہون، اور 40 لے آجے، چلو سارنا دم چل کے کرو۔ نبی علیہ السلام دا پروانہ صحابی نال ٹر پیا، جا کے دم کیتا تے اللہ نے شفا عطا فرما دیتی ہے۔ دم کیتا تے اللہ نے مہربانی فرما دیتی ہے، تے فارغ ہو کے فرمان لیاؤ بھائی میریاں 40 بکریاں کڈو۔ انہاں گن کے بکریاں اگے لائیاں، لے کے ٹر گیا۔ ہن ساتھی آپس کہن لگے یار گالے وے پتہ نہیں یہ ساڈے واسطے حلال نے، حرام نے، جائز نے، نجائز نے، تے انج نہیں استعمال کرنیاں چاہی دیاں۔ پہلا آمینہ دے لال علیہ السلام کولوں مسئلہ پوچھ لینا چاہی دا، آپ کولوں فتوہ پوچھ لینا چاہی دا۔ مدینہ پاک دے اندر نبی علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوئے، آکے عرض کر دینے سونیوں انج دا مسئلہ پیش آیا، اسی ایک پینڈ دے وچوں گزریا، انہاں ساڑی خدمت نہیں کیتی، مہمان نوازی نہیں کیتی، آپ انہاں کولوں کھانا منگیا تے اس دے باوجود انہاں جواب دے دیتا۔ اللہ دے پیارے نبی جی پھر انج ہویا رات دے کسے پہر انہاں دے کسے لیڈر بڑے نو سپ لڑ گیا یا ٹھواں لڑ گیا، آقا ساں طے کر کے اینیاں بکریاں لانگا تے پھر دعا دھم کرانگا تے سونےوں بکریاں میں لے آندیاں نے۔ ہن دسو اے ساڑے لئی حلال نے کہ حرام نے؟ کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرما دینے پڑھیا کیا، اے بھی تے دس نہ پڑھیا کیا، صحت لب گئی، شفا لب گئی۔ وہ جڑے پرانے جاہلیت دے تے مشرکانہ جڑے دم شم کر دے سن لوگ تے جادو ٹونے کر دے سن، او تے نہیں ہو کیتا، پڑھیا کیا۔ عرض کر دینے سونےوں آپ ہی تے تو سانکھیا فاتحہ شفائے، آقا آپ ہی تے تو سان فرمایا فاتحہ شفائے، میں پڑھیا الحمدللہ رب العالمین، محبوب میں فاتحہ پڑھیے اللہ نے شفا عطا فرما دیتی ہے۔ آقا علیہ السلام فرما دینے جاؤ جا کے کھاؤ پیو، جاؤ جا کے کھاؤ پیو۔ انہاں کہن دے باوجود مہمانی نہیں کیتی تے تساں انہاں کو لو وصول کر لے، یعنی جائز حلال جاؤ جا کے استعمال کرو۔ بلکہ دوسری روایت دے اندر موجود ہے، میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام آپ دا فرمانے گرامی ہے، 3 قسم دے بندے قیامت دا دن ہوئے گا، اللہ ذوالجلال والاکرام 3 قسم دے بندے آنال نہ اونا وال رحمت دی نظر نال ویکھنگے تے نہ اونا نال کلامی کرنگے۔ 3 قسم دے بندے اللہ ذوالجلال والاکرام نہ تے اونا وال رحمت دی نظر کر کے ویکھنگے تے نہ رب العالمین اونا نال کلام کرنگے۔ آقا کیڑے؟ فرمایا اونا چو ایک بندہ ایوے سفر دے اندر ہوئے تے اے دے کول پانی ہوئے اپنی ضرورت تو زیادہ اضافی پانی ہوئے تے اے دے مسلمان بھائی نو پیاس لگیے تے اے پانی سنبھال کے رکھ لے، اپنے بھائی دی خدمت نہ کرے۔ آقا فرما دے نے اس بندے نال اللہ قیامت دے دن کلام ہی نہیں کرنگے۔ یعنی خدمت دا جذبہ
اپنے دل دے اندر ایسا ہونا چاہیے، خدمت خلق دا جذبہ اپنے دل دے اندر ایسا عظیم ہونا چاہیے کہ اللہ ذو الجلال دے قرآن نے دوسرے مقام تے اعلان فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اللہ والیاں دیاں خوبیاں تے نشانیاں اینے او خدمت خلق دے جذبے نہ سرشار ہوندے نے، بلکہ حضور علیہ السلام دا فرمان آپ فرماندے نے خیر الناس من ینفع الناس، لوکاں چو بہترین بندہ اوے جیڑا لوکاں واسطے فائدہ مند ہوندا ہے۔ اللہ نے طاقت عطا فرمائی ہے، ہاتھ نال کسے دی مدد کر سکتا ہے، زبان نال کسے دی مدد کر سکتا ہے، اے اپنے مسلمان بھائی دی مدد کردا ہے، او دے تے کوئی پریشانی آئیے، او دے تے کوئی مصیبت آئیے، آپ فرماندے نے تو او دی مصیبت دور کر، تیرے کل طاقت ہے، تیرے کل وسائل نے، تیرا رابطہ ان ہے کہ او دا جائز کام، اچھا کام کسے نو کہہ کے کروا سکنا ہے، او دا پریشانی آئی، مصیبت آئی تے او دی خدمت کر گے، او دی مصیبت ختم کر سکنا ہے۔ آج تو اللہ دی رضا دی خاطر او دی مصیبت دور کر دے، قیامت دے دن اللہ تیریاں مصیبتاں دور فرما دے گا۔ خیر الناس من ینفع الناس، بہتر بندہ ہوئے جڑا لوکاں واسطے فائدہ مند ہوندا، لوکاں نو فائدہ دیندا۔ دعا کرو ہاں اللہ ساڈے اندر بھی اے جذبہ پیدا فرما دے، اور خود اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا، تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا، اس پاک پیغمبر علیہ السلام تے اللہ ذوالجلال والاکرام دا قرآن نازل ہو رہے ہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے وَعْبُدُ اللَّهِ وَعْبُدُ اللَّهِ، عبادت اللہ دی کرو۔ سب تو پہلا نا قرآن نے جگہ جگہ تے جتھے کسے بڑی اہم چیز دا ذکر فرمایا نا، اتے سب تو پہلا رب نے عقیدے دی گال سمجھائی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَعْبُدُ اللَّهِ، عبادت اللہ دی کرے آدھے، وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، اللہ ذوالجلال نہ کسے نو شریک نہ بنایا دے، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ والجار ذی القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبیل وما ملکت ایمانکم ان اللہ لا يحب من کان مختالا فخورا۔ خدمت خلق دے جذبے نہ سرشار ہو کے اپنے ماں باپ دی خدمت کرو، اپنے قریبیاں ہمسایاں دی خدمت کرو، ماڑیاں یتیماں تے مسکیناں دی خدمت کرو، اپنے آنڈیاں گوانڈیاں دی خدمت تے اونا دی عزت کرو۔ میرے آقا علیہ السلام نے ایک ہوئی تربیت فرمائی ہے، تربیت کیتی ہے تے پھر سب تو پہلا اپنے عمل تو ثابت کر کے دکھایا ہے۔
اے نہیں کہ صرف صحابہ نو فرمایا بھی ماڑیاں دی خدمت کرو تے آپ ایسا نہیں کیتا، نہیں، ذرا اندازہ فرمایا جی حضرت خباب رضی اللہ تعالی عنہ آپ نے میدان جہاد واسطے تشریف لے گئے نے تے پچھے انہاں دی اہلیہ سن، بیٹیاں سن، بیٹا نہیں سی تے بکریاں چون والا کوئی نہیں تے دوواں جہاناں دا سردار جا کے انہاں دیاں بکریاں دا دودھ چو کے پیش کر دینے۔ اسیں تے پروٹوکول دے چکرے چی اپنا آپ تباہ کر لینے ہیں، میں ایڈا وڈا لیڈر ہاں، میں ایڈا وڈا چودھری ہاں، میں ایڈا وڈا سردار ہاں، میں ایڈا وڈا پھنے خاں، میں ایڈا وڈا مولوی تے ایڈا وڈا چودھری، میں ماڑیاں دے کام کراں، غریباں دے کام کراں، قربان جاواں او تے ساری کائنات دے امام نے تے غریباں دی خدمت آپ کر دینے پہ۔ ایک دن مکہ پاک دے اندر کعبۃ اللہ دے قریب بڑے بڑے چودھری لیڈر مکے دے کفار بیٹھے نے، ایک آدمی کی تو پنڈوں غریب بیچارہ کو سودا لے کے مکے دی منڈی چاہیا تے سودا دے کولوں خرید لیا ابو جال نے تے پیسے لین واسطے گیا تے کہنے لگا پاجا کوئی پیسہ تیلا نہیں میرا، پنڈوں آیا نہ مکے کو جان نہ پہچان نہ کو واقف نہ کو رشتہ دار، کدا ترلا کرے؟ اب پنڈیں جو آئے غریباں تے ظلم زیادتی نہ کریا کرو، آڑتاں والے ہو تے سبزی منڈی والے ہو تے غلہ منڈی والے ہو تے بازاریں دکانہ تے بیٹھ کے سودا ویچن والے ہو آن والے، ویسے تے مقامیاں تے بھی نہیں کرنا چاہیے دا، باہروں آئے مسافر تے ماڑے تے غریب انہاں تے بالکل نہیں کرنا چاہیے دا۔ انہیں بیچارے نے سوچا بھی کوئی حال نہیں نظر آ رہا، کنوں کواں کدے سامنے جا کے اپنی فریاد کراں؟ جا کے بکے دے بڑے بڑے سردار جڑے کعبۃ اللہ دے قریب بیٹھے جا کے کہنے لگا یار میں ماڑا بندہ ہاں، غریب آدمی ہاں، سودا لے کے آیا مکے دی منڈی اندر تے ابو جال سودا میرے کو خرید لیا تے میرے پیسے نہیں دین دیا، تو آڈی مہربانی میرے نال چلو تے وہ دا کو ترلا شرلا کرو بھی میرے پیسے دے دے۔ انہاں بے ایماناں نے ایک شرارت سجی، شرارت کی کہا لگے بھی اینو کلو محمد وال صلی اللہ علیہ وسلم تے اینو نال لے کے جائے ابو جال وال، اول تے انہیں جانا ہی نہیں تے جے چلا گیا نال تے ابو جال جا کے سنے گا گل تے بکواس کرے گا تے چڑکا مارے گا تے مندہ بولے گا تے چلو چاٹ رونق میلہ ہی صحیح، تماشا ہی صحیح، پر اینا بدبختانو پتہ نہیں عزت بنان والا میرا اللہ ہے، عزتہ میرے رب دے قبضے اندر نے، عظمتہ رب دے قبضے اندر نے، قل اللہم مالک الملک قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر۔ او دے اختیار ویچے عزت دے وے کسے نو ذلیل رسوا کر دے وے، اے نا مسافر سی بیچارہ دوروں آیا سی نو حالات دا پتہ ہی نہیں، مقامی حالات کی نے انہیں سمجھا بھی شاید واقعی حقیقت گال لے، او کہنے لگے بھی گل سن محمد نو جا کے میل صلی اللہ علیہ وسلم
تے اول تے انہیں تیرے نال جانا نہیں، تے جے ٹر گیا نا تے منٹوں پہلا تیرے پیسے تینوں مل جان۔ وہ بیچارہ چلا گیا، جا حضور نو تلاش کیتا، لبیا، ملیا، کہنے لگا جی میں سنیا ابو جال تہاڈی بڑی مند ہے، ایمان نہ دسو مندہ سی، میں سنیا ابو جال تہاڈی بڑی مند ہے، ابو الحکم بڑی تہاڈی مند ہے، مکے دا سردار ہے، میں غریب آدمیاں دوروں سامان لے کے آیا، مکے دی منڈی دے اندر ویچیا تے چوری نے میرے کو سودا خریدیا، ہون میں ترلے کرنا، او اگے اگے میں پیچھے پیچھے، میرے پیسے نہیں دے رہا، تے میں سنیا تہاڈی بڑی مند ہے، آؤ ذرا میرے نال چلو، او دیکھو لو میرے پیسے ہی واپس دلوا دیو۔ واہ سونیو تہاڈی عظمت تو میں سارا جہان قربان کراں تے حق ادا نہ ہوئے۔ آپ یہ بھی کہہ سکتے سن خسمانو کھائے جہنم نو جائے، ہے جا چبل دے بوئے تے مینوں لے کے جانا ہی نہیں دیندہ تے نہ دے، نہیں اینو آندے جذبہ خدمت خلق، واقف بندے دے نال تے ہر بندہ ٹور پیندا ہے، جانن والے نال تے ہر بندہ ٹور پیندا ہے، جدے بارے پتا ہوئے کہ آج میں نال ٹوریا تے کل اے تھانے میرے نال جائے گا، او دے نال تے ہر بندہ ٹوردا ہے۔ مزہ اے دے وچے ماڑیاں نال ٹوریا جائے، مزہ اے دے ویچے غریباں نال ٹریا جائے، مزہ اے دے ویچے نادار تے تانگ دستاں نال ٹریا جائے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو اے بھی پتا ابو جال میری مننی پتا سی نا، او چنگی نہیں ماندا تے اے دے پھر پلیوں 4 ٹکے دینے پینے نے، او دین نہیں منیا، اسلام دی نہیں ماندا تے اے کدوں منن لگا۔ آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے او مسافرہ جان دے بھی نہیں، پہچان دے بھی نہیں، واقف بھی نہیں، جانو بھی نہیں، آپ فرمان دے نے میرے جایا تیرے پیسے مل جان تے میرا کی بگڑ چلے آئے، چل میں تیرے نال چلنا۔ حضور نال تشریف لے گا، جا ابو جال دا بوا کھڑکایا، تھوڑی دیر گزری ابو جال آپ ہی باہر آیا، سامنے وے کے نا حضور علیہ السلام حیران ہو، جناب تسی؟ فرمایا ہاں، جی کدھر آئے ہو؟ آپ فرمان دے نے اے غریب آدمی کو لو سودا لے آئی، جی لیا، پیسے دینے نہیں، جی دینے نے، تے حضور نے ترلا نہیں کیتا، تھوڑی صاحب تہاڈی مہربانی ہے چلو دے چھڑو، آج میری مان لو کل کسے لے میں تہاڈی مان لگا، ایک تھان رہنے آتے چلو ایک دوجے دی عزت دا خیال رکھنا چاہیے، کدی من لو کدی منوا لو، نہیں نہیں۔ آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے پیسے دینے نہیں، جی دینے نے، فرمایا جا جلدی لے آ کے دے، جا جلدی لے آ کے دے۔ اچھا ابو جال دی ہمت نہیں پئی بھی ایک واری بھی آکھے جی نہیں دیندہ، کہتے سکتا سی نا کہ جناب یہ تہاڈا مسئلہ نہیں، یہ میرا مسئلہ ہے، یہ دا مسئلہ ہے، تسی وچ نہیں، کہنے لگا جی 2 منٹ ٹھہرو میں ہنے لے آ کے دینا۔ اندر گیا، پیسے لے آ کے میرے پاک پیغمبر علیہ السلام نو پھڑائے، آقا نے اس مسافر غریب دے حوالے کر دیتے، کمیشن بھی کٹھی، کہاں جی کمیشن بھی ساڑھے ارگا ہوندہ میری تے پوری کر ہاں تینوں کو شاید بچے پاویں نہ بچے، کمیشن بھی نہیں کٹی، پیسے ہو دے حوالے کر دیتے نے۔ یہ ان سارے چودھری بڑے بڑے لیڈر بیٹھے ویکھن ڈے نے، وہ اسی تے کوئی ہور ویکھن ڈے زامی ابو جال آئے گا، بکواس کرے گا، کوئی چڑکا مارے گا، کوئی گال مندہ کرے گا، یہ نے کی کیتا ہے؟ جا ملے، اے ابو جال لا گال سن یار کی مر چلے سے 1 منٹ بھی نہیں ہو کڈیا، ہویا کیا؟ کہنے لگا جو میرے تے بیتی ہے تو انہوں نہیں پتا،
میں قربان جا ماڑیاں دی خدمت، ماڑیاں نال پیار، خدمت خلق دا وال مدینے والے مصطفیٰ نے دسیا صلی اللہ علیہ وسلم، ودے حوصلے کل کمزوراں دے، ودے حوصلے کل کمزوراں دے، ٹوٹ زور گئے شاہ زوراں دے، ودے حوصلے کل کمزوراں دے، ٹوٹ زور گئے شاہ زوراں دے، سونا دکھیاں نو گل لانا آیا، سونا دکھیاں نو گل لانا آیا، کائنات دا بن کے امام آیا، جدے حسن تے رب بھی ناز کرے، او دے نال کیڑا پرواز کرے، طٰہٰ یاسین مزمل دے پار رب کو لو لقب تے شان آیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے گا، انہاں آکھیا کی ہویا ہی مر چلیا سے منٹ بھی نہیں ہو کڈیا لیا پیسے پڑھائے نہیں، انہیں جو میرے تے گزری ہے تو انہوں نہیں پتا ہویا کیا، انہیں آکھیا جدو محمد نے آکے مینوں آکھیا نہ دے پیسے دے تے ایڈا وڈا اونٹ منہ کھول کے کھڑا سے، میں جیوں جمیا ایڈا وڈا اونٹ نہیں ویکھیا، اے مینوں خطرہ سے جے میں اے دی گل من کے پیسے نہ دیتے تے برکی ایک کوئی بنے گی۔ عزتاں رکھن والا کون ہے؟ کیوں جی کون ہے؟ آمینہ دے لال علیہ السلام نے خدمت خلق دا ول دسیا، طریقہ سمجھایا، اور میں قربان جا کاموں کی والیو جدو آقا نہ خدمت گزار لوکاں دا، اس آقا دے غلام کنے خدمت گزار ہوں گے؟ جدو نبی اتنا اعلیٰ خدمت خلق دا جذبہ رکھن والا، اس نبی دے صحابہ کتنا خدمت خلق دا جذبہ رکھن والے ہوں گے۔ اور ایک ہوئی وجہ کہ سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ایک بی بی نہ اکھاں پو نبینی شہروں ذرا فاصلے تے حضرت عمر نے سوچیا رضی اللہ تعالی عنہ ماڑی ہے، غریب ہے، اکھاں تو نبینی ہے، کمزور ہے، تے ایدہ کام کاج کرنا لا کوئی نہیں، تے چلو میں کوشش کراں انہوں جا کے کھانا بنا کے دیا، ایدی چومپڑی دی صفائی کر کے دیا، ایدے پانی تانی دا انتظام کر کے رکھا۔ جناب عمر فرمان دینے میں آیا تے میرے آن تو پہلا ہی کوئی صفائی بھی کر گیا تے پانی بھی پھر گیا۔ میں سوچیا کل ذرا میں جلدی آ جاؤں گا، آندے نے اگلے دن میں آیا تے آجو اس تو بھی پہلا کوئی پانی بھی پھر گیا تے صفائی بھی کر گیا۔ آندے نے بی بی کون تیرا کوئی رشتہ دار ہے، تیرا کوئی عزیز ہے، کون صفائی کر جاندہ ہے، کون تیرے پانی پھر جاندہ ہے؟ کہن لگی نوجوانا میں تے جان دی نہیں، کوئی اللہ والا آؤندہ نالے میری روٹی دا انتظام کر جاندہ ہے، نالے مینوں پانی پھر کے دے جاندہ ہے، نالے میری چومپڑی دی صفائی کر کے چلا جاندہ ہے۔ جناب عمر فرمان دینے میں سوچیا اگلے دن میں اس تو بھی جلدی جاواں تے میں چھپ کے ویکھاں کون ہے جیڑا اس غریب تے نبینا عورت دے گھر دیاں صفائیاں کر دے۔ آندے نے میں چھپ کے بہ گیا، میں ویکھیا تے ابو بکر اس بی بی دے گھر دی صفائی کر دینے۔
رضی اللہ تعالی عنہ، یار اپنے اندر جذبہ پیدا کر، ساڑیاں بد نصیبیاں اسی آکڑائیں چکی پھرنے اسی فخری لئی پھرنے اسی تکبر دے ٹوکرے سر تے اٹھائی پھرنے ماڑے وال ویکھ کے نفرت نال منہ پھیر لینا، غریب آدمی نال چج نال ہس کے سلام لینا اپنی توہین سمجھنا۔ اور یار کدی کلا بہ کے سوچنا، رب نے تینوں مال و دولت دی فراوانی عطا فرمائی ہے، اللہ نے تینوں عزتاں عظمتاں نال مالا مال فرمایا، تے ایک گل یاد رکھی، جیڑا رب دولتاں دین تے قادر ہے او کھو لین تے بھی قادر ہے، جیڑا عزتاں دین تے قادر ہے عزتاں چھین لین تے بھی قادر ہے۔ ہے تے اے بھی انسان ہے نا، ہے غریب ہے، پھر کڑی گل ہے غریب ہے تے انسان ہے نا، ہے ماڑا پر ہے تے انسان ہے نا۔ آ جذبہ انہاں نبی دے غلاماں کولوں سکھیے جنہاں دے بارے کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے نبی پاک استاد جتنا آلہ ہوئے اتنی اپنے شاگرداں تے اپنے غلاماں دی تربیت دا حق ادا کرے گا۔ اور میں کہا کرنا میرے مصطفیٰ نالوں اچھا تے آلہ کائنات وچ استاد کوئی نہیں، تے محبوب دے شاگرداں جیسا کائنات اندر شاگرد بھی اور استاد بھی آلہ تے اس استاد دے شاگرد بھی آلہ۔ سیدنا جناب حیدر کرار رضی اللہ تعالی عنہ کوئی عام ہستی نہیں، عام شخصیت نہیں، ہے کون نے جنہاں نو حیدر کرار آکھیا تے جنت کی بشارت مصطفیٰ نے دیتی ہے، اور ہے بھی وہ خوش نصیب ہے کہ جنہوں رب نے اے شرف عطا فرمایا کہ مصطفیٰ دی لاڈلی بیٹی حیدر کرار دی زوجہ محترمہ نے، اور گھر دی حالت کیفیت کی ہے، کھان واسطے اپنے گھر اندر شے کوئی نہیں، کدا گھر ہے جنہوں لوگ مشکل کشا آندے نے، گھر کدا جنہوں لوگ حاجت روا آندے نے، اس حیدر کرار دا گھر ہے رضی اللہ تعالی۔ آپ مزدوری کرنے واسطے تشریف لاگا، شام مردان یہودان دے کر، اے دے حیدر کرار، شام مردان یہودان دے کر، کرن گیا مزدوری، اس تو اچھا کون کرانا، تے جو کرسی مغروری، کر کے کار جوان دے دانے، کر کے کار جوان دے دانے، شاہ علی کر لیا جوں کر وچ تفسیر محمدی حافظ ذکر لیا مزدوری کی تھی تھوڑے دے جوان دے دانے کر لین۔ سیدہ فاطمہ الزہرا سبحان اللہ جنہوں مصطفیٰ نے جنتی عورتاں دی سردار آکھے، آٹا بنایا تینی سے کر دیتے، کھانا بنایا روٹی پکائی، اجے بیٹھے نے دروازے تے دستک ہوئی، جی میں مسکین آدمی ہاں، محتاج ضرورت ماندا، بھوک لگی ہے۔ حیدر کرار نے اپنی چکی تے او دی چولی چپا دی، مزہ تے اے دے بیچے نا،
اسی تے ودی دین واسطے تیار نہیں، بچی غریب تے ماڑے نو دین واسطے تیار نہیں۔ روٹی چکی آپ بھکھے نے، او دے حوالے کر دے، دوجی روٹی پکائی۔ ساڈے والا دور تے ہے نہیں بھی تھبا تھبا روٹیاں دا ماشاءاللہ آگے رکھے ہے، کوئی کھا لئی کوئی گوا لئی۔ دوسری روٹی پکائی، دروازے تے دستک ہوئی، جی میں یتیما ماڑا ماں بھوک لگی ہے کو روٹی دیو، دوجی چکی تے او دے حوالے کر دیتی۔ پھر تیسری روٹی پکائی، قیدی آبوا کھڑکایا، جی میں غریب آدمی ہونے ہی کیا تو چھٹ کے آیا، بھوک لگی ہے کھانا چاہیے دا، تیجی انہوں پڑا دیتی، آپ جویں دے حیثن اویں دے ہی رہ گئے۔ عرش والے نو اے اداوائیں نیاں پسند آیاں، فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا کھانا کھلاندے نے یتیمانوں، قیدیانوں، ضرورت مندانوں، آپ بھکھیاں رہ کے انہاں کھانا کھلاندے نے، تے کھلاندے کادے واسطے نے؟ انما نطعمکم، اے نہیں بھئی آکھن گے بلے بلے کمال کر چھڑیو، نہیں، انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکور۔